بسم اللہ، جمن صاحب مہربانی، مہربانی، سلامت رہو، تہاڈیاں محبتاں۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ بسم اللہ۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ بھڑیا زندگی جیون دے کان دھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیوں۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی، توں نہ آیوں۔ بسم اللہ۔ او میرے بھرا دا حکم آئی، میں او پہلے پورا کریساں۔ ہک بیلی نے حوصلہ دتا، یار، توں دی یاد اچ ہر ویلے روندا رہنا ایں، رونا نہ کر، اساں تیرے نال جو آں، توں نوں بھل ونج۔ اس آکھیا، نہیں، کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ بسم اللہ۔ ہن تہاڈی خاموشی جگر چریندی پئی اے، تھوڑا جیہا بولسو۔ بسم اللہ، ہک تاڑی مارو نا۔ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد اے مینوں اس کملے ذہن اچ او پونا اے۔ وت آہدا اے، ہاں، ہکو حل کاوش مدہوشی اے، جداں اٹھن دے قابل ہو پونا اے۔ ساڈا ہوش ساڈا دشمن اے، اس یاد آنا اے اساں۔ مہربانی۔ بسم اللہ، میرا بھرا۔ بسم اللہ، مہربانی۔ میرے بھرا دا حکم آ گیا، میں تعمیل کرساں جی۔ بسم اللہ۔ دو فاری ہوسن جی۔ بھرا واسطے ہک تاڑی مریسو۔ میں اپنے بھرا دی نذر ہک نواں قطعہ کرینا کہ زخم دل دے میں رو کے سینا، مار سٹیئی میں وت وی جینا، اکھیں کاوش دکھ توں لال ہن، لوکی آہدن شراب پینا۔ بسم اللہ، میرے بھرا دا حکم آئی کہ کمزور اے کوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا اے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد اے مینوں اس کملے ذہن اچ او پونا اے۔ ہکو حل کاوش مدہوشی اے، جداں اٹھن دے قابل ہو پونا اے۔ ساڈا ہوش ساڈا دشمن اے، اس یاد آنا اے، اساں رو پونا اے۔ اور بھائی محبوب جوڑا صاحب دا حکم آئی کہ رکھیں یاد غرور تے حسن تیرا، پئے جدن ملنگ دے وس ونجنا اے۔ بسم اللہ۔ او ہک بندہ انجے اپنے آپ نوں سوہنا بنائی ودا اے تے حکومت اللہ کیتا کاسمیٹک تے ٹیکس وی اتنا لایا، کوجھا بندہ میک اپ ہی نہیں کر سکدا۔ او ہک فقیر کولوں لنگھیا نا تاں اس نوں تھوڑا جیہا آکھیا، یار دوست بن ونج۔ اس آکھیا، توں کتھے تے میں کتھے؟ وت اس نوں آہدا اے، رکھیں یاد غرور تے حسن تیرا، پئے جدن ملنگ دے وس ونجنا اے۔ ساڈے کیتے وار توں تنگ آ کے تیں یار اخیر تے رس ونجنا اے۔ او بشر تاں اج تائیں جمیا ہی نہیں، جیں چین ساڈا کھس ونجنا اے۔ اساں دانا ہی کاوش انج سٹنا اے، تیں چگنا ہی نہیں تے پھس۔ بسم اللہ جوڑا صاحب، مہربانی۔ وت اسے بندے نوں آکھیا کہ ودا یار کریندا پیار دے وچ، بسم اللہ سجاد بھائی، ودا یار کریندا پیار دے وچ، جذبات وچ غلط اصولی ایں۔ کجھ سوچ توں اپنی ہستی نوں، پیا آپ چڑھیندا سولی ایں۔ بھاویں کاوش حسن دا شاہ ہوسیں، ساڈے واسطے شے معمولی ایں۔ اساں ضد اچ اکڑے پی گئے آں، توں کیہڑے باغ دی مولی؟ مہربانی، مہربانی بھائی رانا نعیم جھمٹ صاحب، بھائی فاروق مجاز صاحب، بسم اللہ۔ رانا حسنین جھمٹ بھائی دا حکم اے کہ ودا یار کریندا پیار دے وچ، جذبات اچ غلط اصولی ایں۔ کجھ سوچ توں اپنی ہستی نوں، پیا آپ چڑھیندا سولی ایں۔ بھاویں کاوش حسن دا شاہ ہوسیں، ساڈے واسطے شے معمولی ایں۔ اساں ضد اچ اکڑے پی گئے آں، توں کیہڑے باغ دی مولی ایں؟ اور میرے بھرا دا حکم آئی، بھائی رانا داؤد جھمٹ صاحب، بھائی سمیع اللہ سمیع صاحب، ساڈے ملک پاکستان دے وچ قصور دے وچ ہک واقعہ ہویا۔ 7 سال دی بچی زینب، اتنی سوہنی، دل کریندا ہئی بندہ اونوں ویہدا رہوے، اتنی سوہنی آئی۔ زینب اوہدا ناں آئی، ہک درندے دی ہوس دا نشانہ بن گئی۔ ہن کدی والے میری گل تے توجہ کریا۔ اس نوں مار کے اروڑی تے سٹ چھوڑیا، کچرے تے۔ کچرے تے پئی ہوئی، دل کریندا ہئی بندہ اوہدی تصویر نوں ویہدا رہوے۔ میں اوہدی ماں دی کیفیت بیان کر رہیا، دھیروال والیو توجہ کریا بھئی اوہدی ماں اونوں اس کچرے دے ڈھیر تے ویکھ کے اس تے کے گزری ہوسی۔ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ مشاعرہ بناؤ۔ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی، اداں سیت وی اس دی حالت توں جیڈی نڈر اے ڈر گئی ہوسی، جیڈی نڈر اے ڈر گئی ہوسی۔ ہن توجہ کرائے، باقی خلقت کاوش من لینا، باقی خلقت کاوش من لینا، گھٹ صبر دا بھر گئی ہوسی۔ پیو کدوں دے آسرے لئے ہوسن، ماں ویہدے ہی مر گئی۔ بسم اللہ، میں اتھوں تہاڈی خاموشی، مہربانی بھائی فاروق مجاز صاحب۔ ہک شعر میرے بھرا دی فرمائش آہی، میں او پوری کریساں۔ بھرا میرا بڑا دوروں آیا، بھائی محبوب جوڑا صاحب اپنی ڈیوٹی چھوڑ کے آئے، انہاں نوں اپنی پوری سنگت دے نال میں ویلکم آکھساں۔ ہک شعر میرا محسن رانا رمضان جھمٹ صاحب، اس سرزمین توں الطاف ملاح جیہے کھلاڑی نکلن۔ میں ہک شعر اپنے محسن دی نذر کر کے ویساں، میرا سلام لازمی دیوائے۔ ہک شعر میں پیش، بسم اللہ۔ او انج ہویا، خیر ہے، بھرا ہے۔ او ہک بندہ، نہیں نہیں، بھرا ہے میرا، اساں دے حکم تے آ گیا۔ ہک بندہ ریڑھی لائی کھلا ہئی باداماں آلی، کولوں ہک جٹ لنگھیا۔ اس آکھیا، یار، انہاں دا کوئی فائدہ ہی ہوندا ہے کہ ملک نوں چول بنائی کھلا ہے؟ اس آکھیا، چاچا، ایہدے بڑے فائدے ہن۔ اس آکھیا، کیویں؟ اس آکھیا، چاچا، ایہہ دس بھئی، 1 کلو چاولاں چ کتنے دانے ہوندے؟ اس آکھیا، پترا، اس گل دا تاں نہیں پتہ، ڈھیر سارے ہوندے ہن، گنیندے ہی نہیں۔ اس آکھیا، دو بادام رگڑیں نا۔ چاچے دو بادام وہیندے کیتے۔ اس آکھیا، چاچا، کھادے نی؟ اس آکھیا، ہاں، ٹکا کے کھادے نیں۔ اس آکھیا، ہن مینوں ایہہ دس، ہک درجن وچ کتنے کیلے ہوندے نیں؟ اس آکھیا، سوکھی جیہی گل ہے، 12۔ اس آکھیا، چاچا سنا، فرق پیا کہ نہیں پیا؟ ہک تاڑی مارو، میں اگلا شعر سناں۔ اٹھویں کلاس the واقعہ، بھرا دا حکم آہی۔ تھوڑا جیہا ماحول نوں میرے آلے پاسے پھریسو، میں تہاڈی توجہ دا طلبگار ہاں۔ ہک میں حقیقت پیش کر رہیا، اپنے اتے گزری ہوئی ہے، میرے اتے، میرے نال گزری ہوئی ہے، میں پیش کر رہیا۔ کدی دے بندے بیٹھے ہو، میں بڑی حسرت نال، بڑی خوشی نال سنیندا پیاں اور توجہ نال سننا ہے۔ میں اٹھویں کلاس وچ پڑھدا ہم، چٹی وردی اساں پیندے ہاسے، چٹی شلوار، چٹی قمیض۔ رانا نعیم جھمٹ صاحب، گل تے توجہ کریا ہے۔ بھائی داؤد، چٹی شلوار قمیض اساں پیندے ہاسے، بڑی پرانی گل ہے۔ اوہدے وچ حکومت the order آیا کہ بچے چٹی وردی گندی کر باہندے ہن، خاکی وردی اس دور وچ آئی آہی، خاکی۔ خاکی وردی اساں، حکومت دی طرفوں آرڈر آیا، ہر بندے، ہر سٹوڈنٹ اپنی وردی لے لئی۔ پورے سکول وچ ہک میں رہ گیا، میری وردی میں ناہم لے سکیا۔ استاداں مینوں ماریا، چار پنج دیہاڑے ماریا، وت میں والدہ کول گیا، میں کہیا، اماں، ہن استاد مریندے نیں۔ ہن استاداں نوں تاں نہیں پتہ، غریب ہے، مزدور دا پتر ہے، نہیں لے سکدا۔ میں والدہ دی منت، ہک پرانا چٹا جیہا کاٹن دا سوٹ پیا ہئی، میری والدہ مینوں کڈھ دتا، اس آکھیا، ونج شہر سرگودھے لگا، ونج رنگ کرا لیا۔ میں بھائی حسرت صاحب رنگ کرا لیا۔ ہن گل تے توجہ کریں۔ میں رنگ کرا کے لے آیا سمی بھائی، وردی تے رنگ چڑھ گیا ہئی، چٹی سلائی آہی سچی، اس تے رنگ نہیں چڑھیا۔ وردی خاکی رہ گئی آہی، چٹی سلائی صاف نظر آندی آہی۔ پوری اسمبلی میرے اتے ہس پئی۔ مزدور دا پتر ہاں، برداشت کر گیا۔ کلاس وچ گیا تاں چھوہراں ہوٹنگ کر چھوڑی، اتھے رو پیا۔ میرے انچارج کلاس وچ آئے، اس آکھیا، پترا، روندا کیوں پیا؟ کے مسئلہ ہے؟ میں کہیا، استاد جی، ایہہ میرے اتے ہوٹنگ کریندے ہن، میرے اتے طنز کریندے ہن، میں تاں روندا پیا۔ استاداں مینوں سد لیا، اس آکھیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ جاوید راز صاحب مینوں اکثر آہدے ہوندے ہن، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے، کجھ بننا ہے تے مضبوط ہو۔ استاداں مینوں حوصلہ دتا۔ توجہ کرائے، استاد دے تھاپڑے آکھیا ہا آزمائشاں توں گھبراویں نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا ودیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا ودیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت۔